اسی اپنی اولاد نال کی کرندے ہاں؟ اسی اپنی اولاد نو سارا کچھ سکھاندے ہاں، سارا کچھ سکھاندے ہاں، پر اولاد نو دین نہیں سکھاندے۔ جس اولاد واسطے سارا کچھ کیتا ہوندا نا، تے اما تے بابا بلڈ ہوے تے پھر کوئی گل اولاد آپا تے کرے نا تے بابا وچ دخل دے وے، جڑا جواب ملدا ہے تھانوں بھی پتہ ہے تے مینوں بھی پتہ۔ جڑا اولاد جواب دیندی ہے نا تھانوں بھی پتہ ہے تے مینوں بھی پتہ ہے۔ اس دی وجہ کیا ہے؟ اس دی وجہ ہے کہ تو تے میں اولاد نو ہر شے تے سکھائیے مصطفیٰ دا دین نہیں سکھایا۔ تو تے میں اپنی اولاد نو ہر شے تے سکھائیے، اپنی اولاد نو میرے محبوب دا دین نہیں سکھایا۔ لوگوں میں دنیا دے تعلیم دے بالکل خلاف کوئی نہ، میں آدھا رہنا بھئی اتنی پڑھاؤ اتنی پڑھاؤ اتنی پڑھاؤ، بھئی 16 جماعتیں نہ تسی 18 پڑھاؤ، 16 جماعتیں نہ تسی 18 پڑھاؤ، کچھ اور کڈ سکتے ہو تے اور ہی کڈو، اور ہی پڑھاؤ، اتنا پڑھاؤ کہ ڈگریاں مک جاویں، لیکن کم از کم دین اتنا ضرور پڑھوائے کہ اپنی نماز ہی پڑھ سکے تے تو مر جاویں تے تیریاں 4 تکبیراں بھی پڑھ سکے۔ اتنا اپنی اولاد نو دین ضرور پڑھاویں۔ اگر تیری اولاد نو تو دین نالے پاسے تھوڑا جا لایا ہوندا نا تے تیری اولاد کدی تیرے سامنے اکھ نہ چاوے آ۔ اج جڑی اولاد اپنا اما تے بابے نو گالا کڈیندی ہے نا، او دی وجہ ہے کہ اما تے بابے اس اولاد نو دین پڑھایا نہیں۔ او دی وجہ ہے کہ اما تے بابے دین والے پاسے اولاد دی توجہ دیوائی نہیں۔ اگر اولاد نو اما تے بابے دین دی توجہ دیوائی ہوندی، خدا دی قسم گل کرنا تا دور رہ گیا، اس نو پتہ ہو گیا کہ قرآن آدھا ہے اُفٍ وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اس نو پتہ ہو گیا کہ میرے محبوب دا حکم ہے جلے اما تے بابے دے نال ٹر، پھر تیری اکھاں بھی جھکی ہوویں، تیرے موڈے بھی جھکے ہوویں، انہاں تو قدم تیرا اگا نہ جاوے۔ اس نو پتہ ہو گیا اگر اس نو تے دین سکھایا ہوندا تے میرے محبوب دا فرمان ہے کہ اگر دیکھنا چاہنے میرے تے اللہ راضی ہے، میرے تے مصطفیٰ راضی ہے، گھر ٹر جا۔ اگر اما تے بابا راضی ہیں تے میں مصطفیٰ بھی راضی ہاں تے رب رحمان بھی راضی ہے۔ سبحان اللہ۔ اگر تے اپنی اولاد نو دین پڑھایا ہوندا تو اس نو پتہ ہویا کہ اما تے بابا ناراض ہیں تے لکھ نمازاں پڑھ لواں، لکھ روزے رکھ لواں، حجاں کر لواں، زکاتاں دے لواں، ساریاں رب ولیٹ کے منہ تے مار دے سی۔ رب راضی تے جگ راضی۔ اور یاد رکھو میرے محبوب دی حدیث ہے، حضور فرمایا رب نے اما تے بابے دی رضا دے اندر اپنی رضا رکھی ہے۔ فرمایا رب نے اما تے بابے دی رضا دے اندر اپنی رضا رکھی ہے۔ فرمایا اما تے بابا راضی ہیں تے پھر رب راضی ہے۔ اور اما تے بابے دا قصور کے ہے؟ انہیں اپنی اولاد نو سارا کچھ تے سکھایا، پوتر کاروبار ان کرنے، پوترے نظام ان چلاونے، اے معاملہ ان کرنے، اے معاملہ ان کرنے، انہیں نہیں سکھایا کہ اولاد نو دین مصطفیٰ نہیں سکھایا۔ ساڈا معاشرے حال کی فجر ہوندی ہے نا، فجر اسا بال نو اٹھاندے ہاں، بال نو اٹھاندے ہاں، اما تے بابا تربیت کر رہے ہیں اور سوچنا کہ اسا تربیت کیویں کر رہے ہیں۔ اما تے بابا اٹھاندے بال نو، بعد چنپ کے کی آدن ون مسیح تے سبق پڑھا تے منہ ہاتھ مسیح والے ٹوٹیاں تو دھو لویں، یا تو نہ لکھے تو منہ ہاتھ دھوتے ون، جیڑے کپڑا چٹھیا جیڑی حالت چٹھیا اس نے اسا مسیح تے گل چھوڑیا، وہ مسیح لگا گیا، جتھے اس منہ دھوتا یا نہ دھوتا اس سپارہ پڑھیا، قرآن پڑھیا، واپس آیا تو اسا کیا کیتا، اما اس نو نوایا، مڑ اما اس دا ناشتہ بنایا، مڑ بابے موٹر سائیکل کڈیا، بابے اس نو موٹر سائیکل تے چڑھایا، سکول چھوڑ آیا، خرچہ نال لیتا، موڑ شامی پیشی نے چھٹی تھی تے بابا گھنن گئے، واپس آیا، اس نو کھانا ملیا، وہ دے کپڑے چینج کرائے گئے، اس نو آکھا سہ جا پڑھ کے آئے، سہمن آرام کر، کچھ دیر سمپیا، بعد اٹھیا مسجد پڑھا، نہیں پوچھا بھی کپڑے بھی پاک کے نہیں پوچھا منہ بھی دھوتا کہ نہیں دھوتا۔ ہن بال دے سامنے دو تعلیماں، ایک ہی مسجد والی ایک ہی سکول والی، او دے سامنے دو تعلیماں اساں رکھیاں، مسجد وچ بھیجیا کوئی اہتمام کوئی نہیں، بالکل جی میں لگا گیا، سکول وچ بھیجا پورا اہتمام کر کے۔ ہن دسو بال دے سامنے اے دو چہرے ہوویں تے او کی سمجھے سی بھئی مسجد ٹھیک ہے کہ سکول ٹھیک ہے؟ چل اے دو چیزاں بال دے سامنے سا رکھساں تے بال کی سوچے سی بھئی مسجد ٹھیک ہے کہ سکول ٹھیک ہے؟ آخسی جڑی شے واسطے اہتمام کیتا جا رہا ہے اوہ شے ٹھیک ہے، جڑی شے واسطے اہتمام کیتا ونج ویندا پیا نا پھر اوہ شے ٹھیک ہے۔ پھر او بندہ او بچہ کچھ سمجھدار ہوندا تے کیا دے میں ڈاکٹر بن سا، بھائی تو ڈاکٹر بن، لکھ وار بن، میں پائلٹ بن سا، بھی تو لکھ وار بن،
لیکن اما تے بابا اتنا تو سکھاوے میرا پوتر آپریشن کرنے ٹھیک ہے اے سارا کچھ سیکھ، لیکن میرا پوتر نماز انج پڑھی دی، روزہ انج رکھی دی، اما تے بابے نال انج بولی دی، وڈے دا حیا انج کر کے کری دی، لوگوں نال تعلق تے واسطہ انج کر کے رکھی دی۔ اے کیا سکھاونا ہے؟ اسا تے تینوں تے مینوں تے پتہ کوئی نہیں اسا کیا سکھاونا؟ اے سکھاونا ہے مسیح والے مولوی صاحب تے اسی گھلیا کن کر کے مسیح تے پھر جلے او دے سامنے دو رستے رکھے گئے، اس کا سکول ٹھیک ہے، وہ سکول پڑھدا رہیا بھائی 16 نہیں 20 پڑھاوے تے ساری ڈگریاں چاہیے آوے تے آ کے بابے دی قبر تے رکھے، کچھ فائدہ ہو سی؟ 16 جماعتاں دا نہیں 20 جماعتاں تے ڈگری ہوویں تے اما تے بابے دی قبر تے رکھے چا فائدہ ہو سی؟ تے آ کے قبر تے با کے ایک دفعہ الحمد شریف پڑھ کے اما تے بابے نو بخش چھوڑے، سبحان اللہ سبحان اللہ، ایک دفعہ 3 دفعہ کل شریف پڑھ کے اما تے بابے دی روح نو بخشے چا فائدہ ہو سی کہ نہیں؟ اے کیا سکھاونا مولوی صاحب تے مولوی صاحب تھوڑے گھر آ کے سکھاونا کوئی نہیں، بالا نو گھلے سو مزید تے سکھیا سی نا۔ سکول دی ایک چھٹی دی وے اما وکرا پوچھدی ہے، بابا وکرا پوچھدا ہے، دادا وکرا پوچھدا ہے، چاچے وکرے کیوں نہ گیا؟ تے مسجد وہاں پورا ہفتہ نہ جاوے، پورا ہفتہ نہ جاوے، کدی پوچھے کیا نہیں بھی ویندا پیا کہ کوئی نہیں ویندا پیا۔ مولوی پوچھ لوے تے اما وکھرا گلا کے دیندی ہے، بابا وکھرا کے گلا دیندا، پھر اس اولاد تینوں گال نہیں کرنی ہے، پھر اس اولاد بڑے ہو کے تینوں گال نہیں کرنی ہے۔ اس واسطے اسی اپنا نظریہ بدلیے، اپنا رویہ۔ میں تو نہیں آتا سارا نو مولوی بنا دو، لیکن کم از کم جڑیاں شیاں انہاں واسطے ضروری ہیں او تے سکھاؤ۔ استاد سکول بیٹھا بچے استاد دے سامنے بیٹھے ہیں، کلاس لگی ہوئی ہے، استاد سارے بچوں کو ایک سوال کیتا، استاد کہ میرے پتر پڑھدے جو پئے ہو تے وڈے ہو کے کیسے بنسو؟ ایک آکھا جی میں ڈاکٹر بنساں، ایک آکھا جی میں انجینئر بنساں، ایک آکھا جی میں وکیل بنساں، ایک آکھا جی میں جج بنساں، جو آکھیا۔ ایک آخر تے نکا جا بچہ بیٹھا، وہ آدھا جی میں وڈا ہو کے نا صحابی بنساں۔ اللہ سبحان اللہ، استاد بڑا حیران ہو گیا، بھئی عجیب نے جواب دیتا ہے۔ استاد اس بچے کو پوچھا بھئی اے دس اے پتہ یا بھی صحابی کون ہوندا؟ اس بچے کو استاد اگلا سوال کیتا بھئی اے دس بھئی صحابی ہوندا کون ہے؟ اس آکھا جی میں اے نہیں پتا پر بنسا صحابی، سبحان اللہ، میں اے تو نہیں پتا بھی وہ کون ہوندا پر میں بنسا صحابی۔ اس استاد پوچھے میرا پتر اے دس بھئی تیرے یہ جذبہ تیرے وچ یہ شوق کیوں پیدا ہویا کہ تو آدھے میں وڈا ہو کے صحابی بنساں؟ وہ آدھے استاد جی میں جلے راتی والے سمجھ لگدا نا اما مینوں کسی نہ کسی صحابی دی کئی نہ کئی گل سنا کے سمجھی ہے تے میں انہاں دی گلاں سنیاں انہاں ورگا تے جہان وچ ہے ہی کوئی نہ۔ سبحان اللہ سبحان، میں انہاں دے قصے سنے نا اما کولوں، او اللہ دے حضور آنے تے انہاں دا کوئی جواب نہیں، وہ میدان وچ ویندے تے انہاں دا کوئی جواب نہیں، انہاں دے تعلق داری دا نظام دا کوئی جواب نہیں۔ استاد جی میں اما دسیا بھئی انہاں ورگا میں انہاں دی گلاں سنیاں مینوں پتہ لگیا بھئی انہاں ورگا تے ہے ہی کوئی نہ، میں کہ بڑا ہو کے میں وہ بنسا جنہاں ورگا کائنات وچ کوئی نہ ہوے۔ لوگوں جس نوں یہ بھی نہیں پتا بھئی صحابی بنن واسطے میرے محبوب دی زیارت دی ضرورت ہوندی ہے، ایمان دی حالت دے اندر میرے محبوب دی حیات طیبہ دے اندر جس نے محبوب دا دیدار کیتا ایمان تے موت آئی وہ صحابی رسول ہے۔ جس نوں یہ بھی نہیں پتا بھئی صحابی کون ہوندا ہے او دے دل وچ جذبہ پیدا کیوں ہویا؟ اما دی گود وچ ہویا۔ اللہ یہ جذبہ کیوں پیدا ہویا؟ بابے دی تربیت وچ ہویا۔